واہ۔ لطیف شیدائی کہ اوہنوں کھوہ وچ سٹیا بھراواں، زلیخا تیرے بھاگ جاگ پئے۔ آئے ہائے۔ واہ واہ۔ اوہنوں کھوہ وچ سٹیا بھراواں، زلیخا تیرے بھاگ جاگ پئے۔ پیا گھر وچ پیو دا جنازہ تے پتراں نے بھوئیں ونڈ لئی۔ واہ واہ، واہ ڈاکٹر صاحب، واہ۔ پگ ویچ کے لے آندا آٹا تے بچیاں دی بھکھ مر گئی۔ کیا بات۔ کہ میں بہوں مجبور ہاں، صبر نہیں ہوندا، ہکا کردا اے سوالی۔ ہائے ہائے۔ ہکا کردا اے سوالی، مینوں ویکھ کے تاک بھوائے نہ کر، شالا ہووی بخت مثالی۔ اور دے کاظم خیر محبتاں دا، واہ۔ میری وستی نین دا والی، بوہے آیاں یار ملنگاں نوں، ہتھیں ٹوریا نہ کر خالی۔ کیا بات۔ بوہے آیاں یار ملنگاں نوں، ہتھیں ٹوریا نہ کر خالی۔ خالی۔ تے میرے بہت ہی اچھے شاعر، اچیچے پرانے، ماموں کانجن توں آئے ہوئے، تہاڈی تاڑیاں دی گونج وچ تشریف لیوسن۔ بہت بڑا نام جناب جاوید محسن گجر آف ماموں کانجن، تاڑیاں دی گونج وچ تشریف لیوسن۔ کیا بات، ویلکم۔ نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. شاہ مرداں، شیر یزداں، قوت پروردگار، لا فتیٰ الا علی، لا سیف الا ذوالفقار۔ تمام سامعین نوں، حاضرین محفل نوں، بندہ ناچیز جاوید محسن دا السلام علیکم تے تحفہ یا علی مدد۔ دوستو، گل ایہہ ہے، نہ تے ایہہ کوئی شاعر ہن بھئی جیہڑے تساں اگے ویکھے ہوئے نہیں ہن، تے یا ایہہ راوی دا کنڈھا نہیں جتھے تسی بیٹھے ہو۔ ٹھیک ہے نا جی؟ برائے کرم جیہڑا نا تھوڑا جیہا جاگن دا ثبوت دینا ہے۔ میں ایہہ نہیں کرنا بھئی تہاڈی شعر سمجھ نہ آوے تے میں ایویں حائل ہویا رہی۔ میں پہلے شعر تے ہی تہانوں جناب نال جج کر لینا ہے۔ خصوصاً جیہڑے ہے میرے وچ ینگ جنریشن بیٹھی ہے، میں انہاں دا وی ممنون ہاں کہ جنہاں ادبی محفل سننی پسند کیتی، اور ایندے نال نال نہایت ہی ممنون ہاں ساڈی اج دی واجب الاحترام شخصیت مہر ظہور حسین سیال صاحب، سپرا صاحب، ست بسم اللہ، جی آیاں نوں جناب۔ میں اپنی عقیدت توں آغاز کرساں۔ شیدائی صاحب، کہ پنجتن نوں جیہڑا جھکدا نہیں محسن، جیڈا ٹل پیا لاوے ولی کوئی نہیں ہوندا۔ واہ واہ۔ جیو۔ پنجتن نوں جیہڑا جھکدا نہیں محسن، جیڈا ٹل پیا لاوے ولی کوئی نہیں ہوندا۔ لکھ وار پانی چ عبادت کرن پئے اے پاکے کہ شیر جلی کوئی نہیں ہوندا۔ نہیں ہوندا۔ واہ۔ حیدر دا ساگا ای قلندر سدایا، تائیوں تاں شہباز شہباز بنیا۔ کعبے چ مولا علی پیدا کر کے زمانے تے دوجا علی کوئی نہیں ہوندا۔ آہا، آہا۔ واہ واہ۔ زندہ سلامت رہو۔ اسے طرح ایک ہور شعر تہاڈیاں سماعتاں دی نذر کردا پیاں۔ سید بادشاہ موجود ہن سٹیج تے۔ حضور، سردار دنیا دے کمی جس دے، سردار دنیا دے کمی جس دے، میں اس نوں دوویں جہان لکھاں۔ قوسین سدرہ نہ عرش اعظم جے دل دے گھر دا مہمان لکھاں۔ اور خدا سدائیندا ہے جس دا ذاکر، میں محسن اس دی کی شان لکھاں۔ کیویں؟ ہے شرک لوگو گناہ کبیرہ، میں بندہ ہو کے قرآن لکھاں۔ کیا بات، کیا بات، واہ واہ۔ جیو۔ اور پہلا شعر ہی میں بطور دعا بخاری صاحب دی نذر کردا پیاں کہ غیرت جے کر وکھ نہ تھیوے۔ آہا۔ غیرت جے کر سید محسن رضا، بھائی مشرف خان صاحب۔ غیرت جیکر وکھ نہ تھیوے، بے شرمی مڑ رت نہ پیوے۔ محسن میرے وس اچ ہووے، حق تے جد وی بولن لگاں، ویلا میرے لب نہ سیوے۔ واہ بھائی واہ۔ مہربانی بخاری صاحب، میرا مشاعرہ ہو گیا، سٹیج توں داد آ گئی۔ خصوصاً جیہڑے آ چھوہر چپ بیٹھے نا، پتہ نہیں انہاں نوں سردی زیادہ لگدی پئی۔ اللہ کرے بھئی میں آمدا تہاڈے لئی پیاں، استاداں نوں سبق مڑ سنا لئیساں۔ دل تاں میرا ہور آ، میں چلو انج آکھساں، توں تاں لمیاں تان کے سئیں وینا ایں، مجبور نوں روز جگا کے۔ توں تاں لمیاں تان کے سئیں وینا ایں، چھوٹا ویر، مجبور نوں روز جگا کے۔ کدی پچھو آ حال غریباں دا، جھٹ بیلیا کول بہا کے۔ واہ واہ۔ ساؤنڈ آلیا، توں وی وسدا رہو، تہاڈے دل اچ ہن کوئی ہور آباد اے۔ کیا بات۔ میں وی ویکھ لیا اے ازما کے، سٹ گھتیا ای پل اچ محسن نوں، انجے باہیں تے سوݨ سکھا کے۔ آہ، آہ۔ بھائیا، انجے تیری سلامت رہو، جیہڑے ہتھ اس ذکر اچ اٹھیندے پن، شالا ایویں اٹھیندے رہن۔ واہ۔ بخاری صاحب، مینوں سمجھ کے محسن ککھ گلیاں دا، پیراں ہیٹھ لتاڑی رکھدا اے۔ ہائے ہائے۔ میرے بت بے وس نوں سولی تے ہر ویلے چاڑھی رکھدا اے۔ سائیں مجبور جو ہاں، نموں لڑ سکدا، بھاویں ہاں میرا ساڑی رکھدا اے۔ واہ واہ۔ اوہنوں پتہ نہیں اپنے پیراں تے ماری آپ کہاڑی۔ آہ، واہ واہ۔ ماری آپ کہاڑی رکھدا اے۔ اور شاہ جی، اک چوں مصرع تہاڈی نذر کردا پیاں کہ توں کی جانے۔ بھائی جان، خصوصاً میرے لئی توجہ کر، ہسن آلیا، اللہ زندگی کری۔ جی۔ ہیلو، مہربانی کر یار۔ جی، ساڈا سفر وی ویکھ اپنا۔ توں کی جانے یار کہانی دکھاں دی، او زندگی دتی خاص نشانی دکھاں دی۔ ٹر گئے محسن سجن پیارے بچپن دے، جنہاں نال ہئی کھیڈ پرانی دکھاں دی۔ واہ۔ جنہاں نال ہئی کھیڈ پرانی دکھاں دی۔ مہربانی۔ نہ بھائی، میرا شعر ہی نہ۔ نہ جی، غلط آکھیا کہ میرا جیہڑا اپنا ہویا، میں تاں اوہو ہی پڑھنا اے۔ مہربانی جی، زندہ سلامت رہو، اللہ تہانوں پنجتن پاک سلامت رکھے۔ بھائی جان، بخاری صاحب، ہتھیں تیر ظالم جو مارے مینوں، چک جاندے تے چنگا نہ۔ ہائے۔ چک جاندے تے چنگا نہ۔ واہ واہ۔ رسوائی دے قصے بھرم دے گھنڈ اچ لک جاندے تے چنگا نہ۔ کیا بات۔ اور مثال تے توجہ کرنی اے کہ ساہ دے سفر اچ پہلوں محسن دکھ تے درد آزار ہنڈائے۔ ہائے۔ اے سجن دی سک دے سیک وی جیندیاں مک جاندے تے چنگا نہ۔ چنگا نہ۔ واہ واہ۔ مہربانی۔ واہ واہ۔ سلامت رہو جی۔ کیا بات۔ تہاڈے آلے پاسے آ جاواں کہ رکھ شرم دے پردے اکھیاں تے۔ مہربانی بھائی ناصر۔ رکھ شرم دے پردے اکھیاں تے، کدی بھرم دے اوڈھر لائیں نہیں۔ مہربانی بھائی ظہور، اللہ پنجتن پاک تہانوں سلامت رکھے۔ رکھ شرم دے پردے اکھیاں تے، کدی بھرم دے اوڈھر لائیں نہیں۔ بانہہ ہوندن لگدے لگدیاں دی، چنگے لگدے بھندے باہیں نہیں۔ اور تینوں گھٹی اے بے اعتباریاں دی، تیتھے وسدا محسن تائیں نہیں۔ جو کتے راکھویں بھانڈے چٹن کوں، جا سنگھ لوین تاں رکھدے جیو، واہ جی واہ۔ سائیں نہیں۔ اور اوہدے پاسیوں توڑ نبھاون دا، چھوٹا ویر، اوہدے پاسیوں توڑ نبھاون دا، جداں سکڑا بھل نہ ہویا۔ واہ واہ۔ اوہدے پاسیوں توڑ نبھاون دا، توقیر خان، جداں سکڑا بھل نہ ہویا۔ جیو۔ رہے پھٹ چچلاندے اودراں دے، روح اوڑک ول نہ ہویا۔ اور میرا محسن بیلی غرضاں دا، اکرم بھائی۔ جی جی۔ نیڑے پل دو پل نہ ہویا۔ لاغرض طبیب توں کوئی شک نہیں، بیمار دا حل نہ ہویا۔ واہ واہ، واہ واہ۔ مہربانی جی، ہک تاڑی مارو کھاں بھلا، میں اگلا شعر تہاڈی سماعتاں دی نذر کراں۔ مہربانی۔ کیا بات ہے محسن بھائی، کیا بات۔ مہربانی بھائی جان۔ حضور لطیف شیدائی صاحب، ادب دا بہت بڑا نام، سٹیج تے جلوہ افروز نیں۔ بے شک۔ میں بطور دعا، بطور سبق اک شعر انہاں دی سماعتاں دی نذر کردا پیاں۔ حضور، تہاڈے نال مقابلے سونہہ رب دی، سردار غریباں کے کرنے۔ واہ واہ۔ تہاڈے نال مقابلے سونہہ رب دی، کیا بات۔ سردار غریباں کے کرنن۔ لفظاں وچ شکوے لگدیاں دے، باظرف ادیباں کے کرنن۔ واہ واہ۔ اور دارو محسن عشق دی مرضاں دے، نہ سمجھ طبیباں کے کرنن۔ اوکھے ویلے بھل امداداں دے، خود غرض حبیباں کے کرنن۔ کیا بات۔ اور بھائی جان، ہک ہور شعر تہاڈی سماعتاں دی نذر پیا کرنا۔ اللہ کرے تہاڈے تائیں اپڑ جاوے کہ اوہدے ذہن اچ آکڑ بختاں دی، توقیر خان، اوہدے ذہن اچ آکڑ بختاں دی، ہجے توڑی ودی اے پھتھی۔ وݨ پرکھیوں باہواں سنگت دیاں، اوندے آپ چا دتیوں ہتھیں۔ سائیں، تے کی ہویا؟ انہاں فیصلے آپ دے حق اچ کر لئے۔ واہ واہ۔ میری ستھ دا بݨ کے ستھی۔ چلو خیر اے دلبر نت نت دی، پراں کڑ کڑ مگروں لتھی۔ آئے ہائے، کیا بات۔ لتھی۔ بھائی جان، اسی در در پنن دے عادی نہیں۔ واہ۔ نالے ظرف توں خالی آئے نہیں۔ جیو۔ ہائیں محسن سوچ نوابی رکھدے، بھاویں تخت دے والی آئے نہیں۔ کیا بات۔ اور اسی سجن اسیر وفا دے ہاں، رستم بھائی، اسی سجن اسیر وفا دے ہاں۔ واہ۔ بھلے کدے لجپالی آئے نہیں۔ خیرات دے بدلے جھڑک نہ دے، اسی عام سوالی آئے نہیں۔ واہ واہ۔ آئے نہیں۔ سائیں، اے دوست، ذرا دیکھ، میں ہارا تو نہیں، میرا سر بھی پڑا ہے میری دستار کے ساتھ۔ اسی جت کے ہی محسن جت نہ سگے تے انہاں ہر کے ہی ہار نہ منی۔ اوئے! بسم اللہ۔ اسی جت کے ہی محسن جت نہ سگے تے انہاں ہر کے ہی ہار نہ منی۔ اساں عمر نبھائی چا ترلیاں تے ساڈی کائی سرکار نہ منی۔ تے سائیں کے ہویا؟ چارے ول کھل کے آ گل اچ گئے، جداں خود مختار نہ منی۔ سر بچن دے سائے جئے تقوے ہن، سر دی دستار نہ منی۔ نہ منی۔ واہ۔ اور آخری شعر تہاڈیاں سماعتاں دی نذر کردا پیاں۔ جیو۔ استاد الشعراء نوں وی سننے کہ وج ڈھولاں دے وجن تاں دور سنیندن، بھاویں اندروں کھولے ہوندن۔ وج ڈھولاں دے وجن تاں دور سنیندن۔ واہ واہ۔ بھاویں اندروں کھولے ہوندن، بھاویں چیر کے بالیے اکھاں دیاں لکڑیں، بھلا کدن کے کولے ہوندن۔ کیا بات۔ سائیں، اوہے اندروں ڈھیر چلاک ہوندن، جیہڑے شکلوں بھولے ہوندن۔ راٹھ آخر محسن راٹھ ہوندن، گولے آخر گولے، اوئے! گولے ہوندن۔ اک شعر میرے چھوٹے ویر بھائی زبیر دی فرمائش ہے۔ کیا بات۔ میں اوہ وی پوری کردا جاواں، مہربانی اکرم بھائی، کہ چھیڑو سٹن تاں سائیاں کدی نہیں سٹیاں۔ واہ واہ، واہ واہ۔ مہربانی جی۔ چھیڑو سٹن تاں سائیاں کدی نہیں سٹیاں، او جو مالک مال دے ہوندن۔ ہائے ہائے۔ ہر حال اچ محسن دیونے پوندن، جیہڑے حق بھائیوال دے ہوندن۔ کیا بات۔ سائیں، کدی اوکھے تے کدی سوکھے لگ گئے۔ واہ واہ۔ دینہہ جتنے ہی سال دے ہوندن، دکھ سانبھی رکھدن سجناں دے، جیہڑے سجن حلال دے ہوندن۔ اوئے ہوئے۔ دکھ سانبھی رکھدن سجناں دے، جیہڑے سجن حلال دے ہوندن۔ اور بھائی جان، تیری محبت توں شعر پڑھدا پیاں کہ انہاں جتیاں دے شوکیساں چ رکھیاں، اساں جو کستوریاں دتیاں۔ انہاں جتیاں دے شوکیساں چ رکھیاں، اساں جو کستوریاں دتیاں۔ فیاض بھرا، اسی جتنا ہی رہے آں ترلیاں تے، انہاں اتنیاں دوریاں دتیاں۔ کیا بات۔ اور اک تھک تے محسن لب چا سیتے، شاہ جی، اک تھک تے محسن لب چا سیتے، انہاں انج مجبوریاں دتیاں۔ ساڈے سر دا اج کل دشمن ہے، جینوں کٹ کے کیا بات، کیا بات۔